اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے کالا عمل نامہ جوان تھی دو لین دے تیرا بوا چھڈ کتھے جاواں میرے مالکا تیرے بنا کون میرا سچے خالقا ہنجو لڑی سمسامن ہنجو لڑی سمسامن پرو لین دے اندی ایک آکے لڑی جان سیم اندی ایک آکے لڑی جان سیم وندہ دشمن سارا جہان سی سچی گل تے مٹھڑی زبان سی سچی گل تے مٹھڑی زبان سی تائیں سارے جگ تے چھا گیا واجب الاحترام سامعین محترم آواز ماشاءاللہ زبردست ہے گلے نو تھوڑا جا پہ رہے ہیں گلے نو واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینان دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ جتنا مجمع اتنی آواز نہیں آپ دا نام آئے پیار نال محبت نال ذوق نال شوق دے نال الفت دے نال چاہت دے نال درود دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آپ دا نام نامی اسم گرامی اتنا پیار ہے اتنا سونے اتنا مٹھا ہے کہ جدو زبان تے نام آندہ ہے نا محمد صلی اللہ علیہ وسلم سینے ٹھنڈ پہ جاندی ہے منہ وچ کھنڈ پہ جاندی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آج دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک میرے بڑے ہی قابل احترام بڑے پیارے بھائی مشفق و مربی محترم جناب بھائی شعیب تبسم صاحب اور دیگر انہاں دے احباب ساتھی نمازی برادری والے خاص کر کے انہاں دی برادری کھوکھر اللہ تعالیٰ تمام دیاں جوانیاں اندر برکت فرمائے آمین کبو ذرا اور اللہ تعالیٰ انہاں دیاں تمام محنتاں قبول فرمائے میں انشاءاللہ فقیر آج دے خطبہ جمعہ دے اندر آپ دی سیرت دے اندروں سیرت دے ایک پہلو بیان کرنے معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ نے بڑے بڑے معجزے عطا فرمائے بڑے بڑے معجزے دیتے اللہ دے جتنے بھی نبی اس دنیا تے آئے اللہ نے ہر نبی نو کوئی نہ کوئی معجزہ عطا فرمایا ہے تسی دیکھو جناب حضرت ابراہیم خلیل اللہ دا آگ اندر جانا اور جا کر کے رب نو پکارنا حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر آگ چو بچ کر کے آ جانا آپ دا معجزہ ہے کہو سبحان اللہ اللہ نے خلیل اللہ نو بڑے بڑے معجزے عطا فرمائے اس سے طرح جناب حضرت اسماعیل نبی نو
اللہ نے بڑے بڑے معجزے عطا فرمائے۔ جناب اسماعیل نبی دا چھری دے تھلے لیٹنا، چھری دا نا کٹنا، اے جناب اسماعیل نبی دا معجزہ ہے۔ اسی طرح جناب حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھ اندر نا ایک آسا ہویا کردہ سی، سوٹا ہویا کردہ سی، پتھران تے مار دے سن تے رب رحمان پتھران جو پانی دے چشمے جاری فرما دیندہ سی۔ سمندر تے مار دے سن کناریاں تے میرا رب راستے بنا چھڑدہ سی۔ اس طرح جناب حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے بڑے بڑے معجزے عطا فرمائے۔ انہاں معجزیاں دی اندروں ایک معجزہ آپ کسے بیمار دے خاص کر کے جن دے جسم تے کوڑ والی بیماری ہوندی سی نا، ان دے جسم تے ہاتھ پھیر دے سن، اللہ شفاواں عطا فرما دیندہ سی۔ اللہ نے جتنے بھی نبی دنیا تے مبعوث فرمائے، ہر نبی نو اللہ نے بڑے بڑے معجزے عطا فرمائے۔ جدوں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں، پیکر حسن و جمال دیاں واریاں آئیاں، شیمان دے ویر دیاں واریاں آئیاں، رب دے حبیب دیاں واریاں آئیاں، وہابیاں دے پیر دیاں واریاں آئیاں۔ رب کبریات دی قسم اٹھا کر کے کہنا وا، رب نے انداز بدل لے، انداز بڑے پیارے۔ اللہ نے قرآن نازل فرمایا ہے، قرآن نازل ہو رہی ہے، جبریل چٹھی لے کر کے آئے، جبریل وحی لے کر کے آئے، آواز آندی ہے مولا فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ، پھر کہو سبحان اللہ۔ اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں۔ موڑ کھنڈے دی سرزمین اندر بسن والے ہو، گردانی وات تو تشریف لے کر کے آن والے ہو۔ اگر قرآن مجید پہاڑاں تے نادل کر دیتا جاندہ، پہاڑ روئیں دی طرح ریزہ ریزہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت والی کتاب، شان والی کتاب، رفت والی کتاب، بلندی والی کتاب، وہ تاری میرے تے تسم دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک دی اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ جبریل وحی لے کر کے آئے، جبریل چٹھی لے کر کے قرآن نازل ہو رہا قرآن۔ اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا سونیا اپنی نبوت والی زبان تو اعلان فرما دیو اور دنیا جہال دیاں لوگاں نو دس دیو۔ فرمایا سونیا میں ہر نبی نو معجزے عطا فرمائے، جتنے بھی اس دنیا تے نبی آئے نے، پر انہاں دیاں قوماں دیاں لوگاں نے انہاں دے معجزیاں دے مذاق اڑائے۔ اس طرح میرے نبی دے معجزیاں دے بھی مذاق اڑائے گئے۔ جدوں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مکے والیاں دے سامنے اپنے معجزے بیان فرمائے، مکے والیاں نے میرے نبی نو بڑیاں بڑیاں گلاں کیتیاں، کتے میرے نبی دیاں بیٹیاں نو دکھ دیتے گئے، کتے میرے نبی نو تکلیفاں دا سامنا کرنا پیا،
کتے میرے نبی تے پتھران دی بارش کیتی گئی کتے میرے نبی دیاں بیٹیاں دی وفات تے میرے نبی دا دل دکھایا گیا بات سونیاں تو ڈا حوصلہ میرے نبی نے جدو انہاں دے سامنے اپنے معجزے بیان فرمائے انہاں نے میرے نبی دا ٹھٹھا بنایا انہاں نے میرے نبی دا مذاق بنایا اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ فرمایا سونے انہاں دے سامنے اپنے معجزے بیان فرماؤ میرے نبی نے جدو انہاں دے سامنے اپنے معجزے بیان فرمائے انہاں دے سامنے جدو اپنے معجزے رکھے انہاں نے میرے نبی دا مذاق بنایا انہاں نے میرے نبی دا ٹھٹھا بنایا نہیں جان دے ہو انہاں تا میرے نبی نو بڑیاں بڑیاں گلاں کی تھیاں 29واں پارا نکل آیا ہے اللہ فرماندے نے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون پھر کہو سبحان اللہ جنہوں قرآن المحبت پھر کہو سبحان اللہ اللہ فرماندے نے والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون کیڑے ویلے یاد آئے حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ فرمانا پروانیاں تک لے میرے منے تے قرآن دیاں زیارتاں کر لے اللہ قرآن کا دے پھلاں دا گلدستہ بنا دیتا ہی قرآن اندر اتنی مٹھاس قرآن دی ایک آیت دا مقابلہ شہد دا ڈرام بھی نہیں کر سکدا قرآن سن کے تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ تے لہلہا جاؤ فرشتے لکھ کر کے لے جان اللہ فرماندے نے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظیم کیڑی کیڑی گل کران تے کیڑی کیڑی نہ گل کران ایتھے بھی مکے دیاں ظالماں نے میرے نبی نو بڑا ستایا میرے نبی نو انہاں نے بڑا پریشان کیتا میرے نبی نو دیوانہ بھی کیا گیا میرے نبی نو مجنون بھی کیا گیا نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ میرے نبی نو جادوگر بھی کیا گیا کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے آسمان دیاں بلندیاں تو آواز آئی اے جبریل جی رب جلیل کی آڈر تے کی حکم ہے فرمایا جلدی کر میں رب دا قرآن لے جا میرے نبی نو جا کر کے کہہ دے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیاں انہاں دیاں گلاں کیتے دل تے نہ لا لے آجے سونیاں پریشان نہ ہو جائے آجے میں رب نے تونوں خلق عظیم دا پہکر بنا دیتا ہے خلق عظیم دا سید بنا دیتا ہے تو دے سر تے خلق عظیم دا تاج سجا دیتا ہے
میں جڑی گل دسنا چاہنا وا پروانیوں ادھر میرے منے تکے آجے معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بڑے بڑے معجزے عطا فرمائے آپ تے معجزے آندی اندروں آؤ میں تنو آپ تے ایک معجزہ دسا معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حدیث اندر لکھے آئے اس طرح ایک یہودی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول تشریف لے کر کے آیا ایک گو لے کر کے آیا موزی جانور لے کر کے آیا ایک گو نہ گو جس طرح دی سنگول نہیں ہوندی سنگول اس طرح دا موزی جانور ہے اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم دے قول لے کر کے آیا کہن لگا سونیا اے موزی جانور گواہیاں دے دے وے کہ تسی واقعی اللہ دے آخری نبی ہو خاتم النبیین ہو دائی اللہ سراج منیر ہو سونیا میں توڑے تے ایمان لے کر کے آ جاؤں گا پر میرے نبی بھی حکیمان دے حکیم سن میرے نبی بھی طبیبان دے طبیب سن بات سونیا میں توڑی عظمت تو قربال جاوا میرے نبی صلی اللہ علیہ وسلم اس گونو مخاطب کر کے فرماندے نے اے گو دس تو کندی عبادت کرنی ہے تے گو بول کر کے کہندی ہے میں اس اللہ دی عبادت کرنی آ جس رب نے زمین و آسمان بلا جس رب نے زمین و آسمان بنایا ہے میں اس رب دی عبادت کرنی آ جس رب نے سمندران چو رستے نکال دیتے نے جس رب نے سمندران در راستے نکال دیتے نے میں اس رب دی عبادت کرنی آ جس رب نے دریاوان دی اندروں رستے نکال دیتے نے آقا فرماندے نے دس تو اندی عبادت کرنی ہے کہ اندی سونیا میں اس رب دی عبادت کرنی آ جس رب نے تو نو آخری نبی بنا کر کے دنیا تے مبعوث فرمایا ہے آقا فرماندے نے اے گو دس میں کون تکو میرے من درا آقا فرماندے نے اے گو دس میں کون تے کہندی ہے سونیا تسی اللہ دے آخری نبی ہو خاتم النبیین ہو دائی اللہ ہو سراج منیر ہو جڑا توڑی اتباع کرے گا توڑی پیروی کرے گا اللہ انہوں جنت دے داخلے عطا کر دے گا رب نے اپنے پیاریاں واسطے جنت بھی بنائی ہے رب دے نافرمانا واسطے جہنم بھی ہے سونیا جڑا توڑی اتباع کرے گا پیروی کرے گا اللہ انہوں جنت عطا کر دے گا اے یہودی کدے میرے نبی منے دیکھ دائے کدے گو منے دیکھ دائے صاحب دل تڑپیا تے موتی پر ہو گیا فرماندے نے اے گو تم کس دی عبادت کریں دس ساڑھے تائیں گو گلاں کر رہی ہے موزی جانور گلاں کر رہی ہے آئی مان نال دسیا جے بلان والا کون ہے بولو بولو بلان والا کون ہے آقا فرماندے نے اے گو تو کس دی عبادت کریں دس ساڑھے تائیں اے گو تو کس دی عبادت کریں دس ساڑھے تائیں ادب و خدمت اندر بولی امر کی تارب سائیں میں کرا عبادت اس دی میں مسکین بیچاری جس جیسا نا پالن ہارا اندر خلقت ساری
آقا فرماندے نے گو میں ہاں کون 10 زبانوں میں ہاں کون 10 زبانوں کیا رسول اللہ دے کلمہ پڑھ کن آکھن لگی تسی رسول خدا دے اس طرح یہودی کدے گومنے تکدا ہے کدے میرے نبی دا چہرہ تکدا ہے اوتھے کھڑا ہے تے زبان تے جاری ہو جاندا ہے اشہد واللہ الہ پڑھو ذرا گواہی پہ جائے توحید دی گواہی پہ جائے اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ اس طرح میرے نبی دا کلمہ پڑھ لیندا ہے میرے نبی دا مرید بن جاندا ہے کہ ہونا میرے نبی دا کلمہ پڑھ دا انہیں میرے نبی دا موجزہ تکیا ہے موجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ادھر میرے من تکیا جے پروانے ہو میرے نبی دے ایک بڑا پیارا صحابی ہے انہوں شکار دا بڑا شونک ہے نبی دا صحابی ایک دن شکار واسطے نکلے آئے شکار کر دیاں ان دے ہاتھ کے ہیرن لگ جاندی ہے ہیرن نو لے کر کے آیا ہے ہیرن نو لے آ کر کے انہیں اپنے گھر دی اندر انہوں بند کر دیتا ہے نہ انہوں ذبح کر دائے نہ انہوں رہا کر دائے ایک دن اس طرح ہویا اس صحابی رسول دے کر دے کلو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا اس ہیرن نے میرے نبی نو پہچان لے آئے رب دا واسطہ دے کر کے کہا گا دنیا دی کوئی بھی ایسی چیز نہیں دی جس چیز نے میرے نبی نو نہیں پہچانیا نہیں پہچانیا تے آج دے انسان نے میرے نبی نو نہیں پہچانیا نہیں پہچانیا تے میں نہیں پہچانیا ہیرن نے میرے نبی نو پہچان لے آئے تے ہیرن بول کر کے کہندی ہے سونیا اے توڑا بڑا پیارا صحابی ہے میرا شکار کر کے لے کر کے آیا ہے نہ مینو آزاد کر دے تے نہ مینو ذبح کر دائے سونیا انہوں کہہ دے ہو مینو تھوڑی جی محلت دے دے وے انہی کو مینو محلت دے دے وے میرے 2 نکے نکے بچے نے ماما ہویا کر دیا نے او ماں کسے انسان دی ہوئے او ماں کسے جانور دی ہوئے حتیٰ کہ کسے کتے دی ماں کے نہ ہوئے ماں ہویا کر دیئے اج ماں پیاں دیاں گستاخیاں کرنا ہے اج ماں پیاں دیاں بے ادبیاں کرنا ہے تو نہیں جاننا ہے جڑی ماں والی می میں میرے رب نے اندے اندر بڑیاں دردہ رکھیاں نے ادھر میرے منے تکے آجے پروانے ہو کہن لگی سونیا انہوں کہہ دے ہو مینو انہی کوئی اجازت دے دے وے میں چلی جانیاں میرے 2 نکے نکے بچے نے کئی دن گزر گئے نے انہوں نے دودھ دی نہیں پیتا میں انہوں نے دودھ پلا کر کے فوراں واپسی آ جاواں گی کہن لگا سونیا جے ایک دفعہ انہوں میں اجازت دے دیتی پھر ایک کدی بھی واپس نہیں آئے گی کہن لگی سونیا میں تو نال وعدہ کرنی آقا فرماندے نے اے میرے صحابی اس طرح کر انہوں آزاد کر دے اس طرح کر تھوڑی جی انہوں محلت دے دے تھوڑی دیر نے انہوں آزاد کر دے تھوڑی دیر انہوں محلت دے دے اس طرح نبی دے صحابی نے انہوں محلت دے دیتی ہے آقا فرماندے نے جب تک کہ واپس نہیں آئے گی میں محمد تیرے گھر اندر بیٹھا ہوں پھر کہو سبحان اللہ اور جب تک واپس نہیں نہ آئے گی میں مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے گھر اندر بیٹھا ہوں محلت دیتی چلی گئی توجہ فرمانا یہ میں جملے بولنا تو شک کوئی نہیں اپنے بچیاں کو دوڑ کر کے گئی بچیاں نو کہہ رہی ہوئے گی اے میرے او نکیو بچیو
جلدی نال دودھ پی لو میں آمینہ دے در یتیم نال وعدہ کر کے آئی ہاں جلدی کرو میرا جلدی نہ موجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس طرح کرو جلدی جلدی میرا دودھ پی لو میں آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نال وعدہ کر کے آئی ہاں میں واپس جانا جانی اندیاں بچیاں نے دودھ پی لے آئے نکلیے جلدی نال واپس آ گئی ہے جدو صحابی رسول دے کارندر داخل ہوئی ہے صحابی کدے ہرنی نو دیکھ دائے کدے میرے نبی دا مکھڑا تک دائے کدے ہرنی نو دیکھ دائے کدے میرے نبی دا مکھڑا تک دائے تے دل اندر کہہ رہا ہوئے گا میرے نبی نلتا جانور بھی وفا ماں کر دینے اور آج تے انسان اندر وفا کوئی نہیں دی آج دا انسان بے وفا ہے دیکھ میرے نبی نل وفا ماں تا جانوراں بھی کیتیاں نے میرے نبی کھڑے ہوئے آپ نے فرمایا اے میرے صحابی لہرنی واپس آ گئی اپنے وعدے دے مطابق آقا جان لگے نا واپس جان لگے آقا فرماندے نے اس طرح کر اے ہرنی مینو دے دے اندی قیمت لے لے عرضاں کر دے سونیا پلا توڑے کولوں میں قیمتہ لندہ چنگا لگاں گا اس طرح کرو تسی ویسے ہی رکھ لو انہیں میرے نبی نو ہرنی دے دیتی ہے میرے نبی نے انہوں آزاد کر دیتا ہے ایچھے میرے نبی دا موجدہ تکنا غالباً حضرت سعید رضی اللہ خطالہ نو جا حضرت سعد رضی اللہ خطالہ نو منظر تک رہنے بیان کرتے نے میں اپنی کھنل منظر تک نوا ہرنی تھوڑا جیا دور گئی ہے اپنے اگلے پیر زمین تو چک دیئے چک کے زمین تے مار دیئے خوشی نال اپنے پھر اگلے پیر چک دیئے نال اشارے کر کر کے دس دیئے اے اللہ دے آخری نبی نے اے اللہ دے آخری رسول نے تے نال گواہیاں دے رہی ہے اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ کون میرے آقا کون میرے مرشد ہے اللہ نے میرے نبی نو بڑے بڑے معجزے عطا فرمائے ادھر میرے من تکنا قرآن نازل ہو رہا ہے 1450-1500 سال قبر قرآن نازل ہویا اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ جنہوں سمجھ آئیے پھر کہو سبحان اللہ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ فرمایا سونیا انہاں دے سامنے اپنے معجزے بیان کرو جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دے سامنے اپنے معجزے بیان فرمائے انہاں مکے والیاں نے میرے نبی دا ٹھٹھا بنایا انہاں نے میرے نبی دا مذاق بنایا نہیں سمجھیو ادھر میرے من تکنا پروانے ہو میں کیڑی گل دسنا چاہنا وا تسی جان دے ہو جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے مکہ المکرمہ نو چھوڑے مدینہ المنورہ اندر تشریف لے کر کے گئے اللہ مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھائے آمین کہو ذرا اللہ مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرمائے اے فیصلہ آباد دا بابا سمسام تڑپیا تے موتی پر ہو گیا قلم اٹھایا تے سینے ٹھنڈ پا گیا فرماندے نے اپنے بوے بچ بے کے اللہ رو لین دے اپنے بوے بچ بے کے اللہ رو لین دے
کالا عمل نامہ جوان تھی دھو لین دے تیرا بوا چھڈ کتھے جاواں میرے مالکا تیرا بوا چھڈ کتھے جاواں میرے مال تمہیں کیا کر اور ساتھ انداز چی کہہ لیا کر جھٹکی زبان چی کہہ لیا کر عربی نہیں آندی پنجابی چ کہہ لیا کر پنجابی نہیں آندی اردو چ کہہ لیا کر انگلش چ کہہ لیا کر جو زبان آندی اس زبان نال کہہ لیا کر کہ ہر انسان اپنے اپنے انداز نال آندا ہے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے کالا عمل نامہ جوان تھی دھو لین دے تیرا بوا چھڈ کتھے جاواں میرے مالکا تیرے بنا کون میرا سچے خالقا ہنجو لڑی سمسامن ہنجو لڑی سمسامن پرو لین دے کیا کر ہنجو لڑی گنہگارن پرو لین دے ہنجو لڑی گنہگارن پرو لین دے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے ہنجو لڑی سمسامن اللہ جی ہنجو لڑی سمسامن پرو لین دے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے اے میں منیا میں تیرے بوے وچ پھابدا نہیں اے میں منیا میں تیرے بوے وچ پھابدا نہیں جیڑا سجدہ تینوں لائقو سجدہ نہیں ملتزم لاگے ذرا کھلو لین دے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے دل کر دے تیرے بوہے دی دلیز چملام دل کر دے تیرے بوہے دی دلیز چملام حجر اسود سنے ایک ایک چیز چملا دل کر دے تیرے بوہے دی دلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا اللہ مینوں چڑکی نہ مدہ سیدھا ہو لین دے مینوں چڑکی نہ مدہ سیدھا ہو لین دے اپنے بوے وچ بیٹھے اللہ رو لین دے اللہ سب نو لے جائے بار بار لے جائے اللہ جڑا اچھی آمین کہے ایسے مہینے لے جائے اللہ ایسے مہینے لے جائے توجہ فرمانا میرے نبی نے مکہ المکرمہ چھوڑیا مدینہ المنورہ اندر تشریف لے گئے دنیا دی کوئی ایسی چیز نہیں جس چیز نے میرے نبی نو نہیں پہچانیا معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مدینہ المنورہ اندر تشریف لے گئے تفصیل اندر نہیں جانا چاہتا آپ تشریف لے کے گئے نا تے میرے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبی اندر خطبہ ارشاد فرمایا کر دے سن اس طرح میرے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ نو خطبہ دیا کر دے سن میرے نبی صلی اللہ علیہ وسلم کھجور دے کٹینی ہے ان دے نال ٹیک لگا کر کے آپ صحابہ نو خطبہ دیا کر دے سن ایک نا انصاری خاتون آئی کہن لگی سونیا میرا دل چاندہ ہے تو انہوں لکڑی دے کا ممبر بنوا دے وہاں آپ فرمان دے نے بنوا دے لکڑی دا ممبر بنوایا گیا اس طرح اگلے خطبہ جمعے تو پہلا
مسجد نبی اندر لکڑی دا ممبر تیار ہو کے آ جاندا ہے میرے نبی دے جان نثاراں نے میرے نبی دے حبداراں نے اس طرح اے جڑا کھجور دا تنا نو اٹھایا ہے ایک سیڑ تے کر دیتا ہے میرے نبی خطبہ ارشاد فرمان واسطے مسجد نبی اندر تشریف لے کر کے آئے ان اس طرح صحابہ دا جمع گفیر سناٹا چھا چکی ہے صحابہ تے آپ ممبر تے کھڑے نے خطبہ ارشاد فرما رہے نے میرے نبی نے کی تکیا میرے نبی نے کی دیکھے آئے اس طرح کھجور دا تنائے تے روئی جا رہے آئے کھجور دا تنائے تے روئی جا رہے آئے اس طرح روندہ ہے جس طرح نکا بچہ ہچکیاں پر پر کے روندہ ہے سسکیاں لے لے کے روندہ ہے میرے نبی نے رون دی آواز سنی آپ نے خطبہ روک دیتا ہے میرے نبی نے کی دیکھیا ہے اس طرح کھجور دا تنائے تے روئی جا رہے ہیں میرے نبی ممبر تو نیچے آئے نے میرے نبی نے تنے نو سینے نہ لا لے آئے آج تو سکے ویر نو سینے نہ نہیں لانا ہے سکے ویر نو گلے نہیں ملنا ہے سکے ویر نو سلام نہیں لینا ہے سکے ویر نو دیکھ کے راستہ بدل لینا ہے میں کہا کرنا ماں تیرا ویر تیرا شریک باز نہیں تیرا ویر تیرا دشمن نہیں ایویں کہنے میرا چاچا میرا شریک ہے میرے چاچے دے پتر شریک نے اور میرے داد کے تے نان کے میرے شریک نے رب محمد دی قسم اٹھا کر کے کہا گا گل آئی ہے تے کر جاواں چاچے تایاں دے پتر شریک نہیں ہویا کر دے اور چاچے تائے شریک نہیں ہویا کر دے چاچے تایاں دے پتر شریک نہیں ہویا کر دے پوچھ چاچے تایاں دا درد تائے دا جوان پتر 28 سالہ جنا ہاسپٹل اندر داخل ہے ایک ہفتہ گزر گیا ہے دن رات اوپر ڈیوٹی دیتی ہے فوراں توڑی خدمت اندر آ گیا ماں پوچھ خونی رشتیاں دی قدر پوچھنیاں تے میں دسنا ماں چاچے تایاں دے پتر شریک نہیں ہویا کر دے مامیاں دے پتر شریک نہیں ہویا کر دے کملیاں انہاں دیاں جتیاں سیدھیاں کریا کر کملیاں انہاں دے سامنے کھانا پیش کریا کر بات سونیاں میں تو دی عظمت تو قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے تنے نو سینے نہ لا لے آئے آقا فرما دے نے کیوں رونا ہے کیوں روئی جا رہے آئے اندیاں سسکیاں بلند ہوندیاں نے کہندے سونیا اگے تسی میرے نال ٹیک لا کر کے مینوں خطبہ دیا کر دے سو میں توڑی جدائی برداشت نہیں کر سکیا سونیا مینوں رون آ گیا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں مخاطب ہو کر کے دس تینوں ایتھے دفن کر دے یہ ماں بینا بیتی و ممباری روزت من ریاض الجنہ دس تینوں ایتھے دفن کر دئیے یا جتھو تینوں لے کر کے آئے سن تینوں ایتھے دفن کر دئیے اگر تینوں جنت دے ٹکڑے اندر دفن کیتا جائے گا کل قیامت دا دن ہوئے گا جنتی نواب تیرا پھل کھان گے جنتی نواب تیریاں کھجوراں کھان گے کہن لگا سونیاں مینوں ایتھے ہی دفن کر دیتا جائے اے بھی میرے نبی دا معجزہ ہے اللہ نے میرے نبی نو بڑے بڑے معجزے عطا فرمائے آیا مکے والے کی میرے نبی دی عظمت نو جان دے نے کی میرے نبی دے مقام نو جان دے نے آپ دی رفعت اور بلندی نو کی جان دے نے قرآن نقشہ کھچ رہی ہے اللہ فرمان دے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ پھر کہو سبحان اللہ جنہوں سمجھ آ رہی ہے پھر کہو سبحان اللہ ساڑھا پیر پتہ ہے کون ہے مرشد کون ہے میرے تا شیخ القرآن کہہ گئے کہ اپنے انداز سے کہہ گئے اللہ جتھے لیتے نے قبر نو نور المنور فرما دے آمین کبو درہ اللہ جتھے شیخ القرآن لیتے نے قبر نو نور المنور فرما
فرمایا کردے سن نس نس پہ لوکی آمن. ساڈا پیر کون ہے؟ مرشد کون ہے؟ نس نس پہ لوکی آمن طرف تلاب دے ادب و جاں حاضر حسن پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے. نس نس پہ لوکی آمن طرف تلاب دے ادب و جاں حاضر حسن پیش جناب دے بر بر بلاوے ساکیر جام شراب دے. پیندیاں پیندیاں رونق چہرے اتے آئی اے چٹھی آسمانو سرور احمد نو آئی کوئی نہیں وارو بندا اے جند نمانی دا کوئی نہیں جے وارو بندا اے جند نمانی دا لگیا پیاس گھٹ ملدا نہیں پانی دا سامنے ایک حوض دسدا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی چٹھی آسمانو سرور احمد نو آئی قرآن نازل ہو رہی ہے. اللہ فرماندے نے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ. فرمایا سونیا انہاں دے سامنے معجزے بیان کرو. آپ نے معجزے بیان کی تھے، انہاں نے کی کیتا؟ ٹھٹھا بنایا، مذاق بنایا، ٹھچکنا کیتیاں. کنوں؟ آمینہ دے در یتیم، شیمان دے ویر، رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ نہیں جان دے سن آپ دی عظمت شان نو نہیں جان دے سن. اوے جان دے ہوندے اس طرح کر دے کدے نہ کر دے. نبی دے ایک صحابی ہے، مسند احمد اندر روایت لکھی. نبی دیکھ صحابی ہے، انہیں اونٹ رکھے ہے. کئیاں نے اتھے بھی اونٹ رکھے ہونگے. جنہ اونٹ رکھے نے نا گل دھیان نال سنے آجے پلے بنن والی. جنہ اونٹ رکھے نے نا وہ جان دے نے یہ جانور صابر بھی بڑا ہے تے شاکر بھی بڑا ہے. اڈیے پہ جائے تے پھر آنکھیں بھی نہیں لگدا کسی دی. کیوں جی ایویں ہے کہ نہیں؟ جنہ اونٹ رکھے نے انہوں نے پتہ ہے. نبی دیکھ صحابی نے انہیں ایک اونٹ رکھے ہے، اونٹ اڈیے پہ گیا، آنکھیں نہیں لگدا، قریب نہیں آن دیندا. نبی دا صحابی بڑا پریشان، قریب جاندا ہے تے اونٹ ماردا ہے، حملہ کردا ہے. ان دا حملہ آور بھی بڑا سخت ہوندا ہے اونٹ دا. اب بلوچاں کو پوچھو جنہ رکھے نے، توجہ فرمانا. انہیں اونٹ رکھے آئے، اونٹ تے کدے کدے پانی لے کے آندہ ہے، کم کاج کردہ ہے. توجہ فرمانا. یہ نا میرے مصطفیٰ دی خدمت اندر آیا، کہنے لگا سونیا میرا اونٹ ہے تو میرے آنکھیں نہیں لگدا، اڑیے پہ گیا، گل نہیں ماندا. آؤ میرے اونٹ دے کول چلو، میرے اونٹ نو سمجھاؤ معجزات مصطفیٰ صلی اللہ نہ بولے تو انہوں کو پھڑ کے کھڑ لے گا صلی اللہ علیہ وسلم. آپ دے نال حضرت ابو بکر صدیق غالباً حضرت عمر بھی تشریف فرمان رضی اللہ تعالی. آپ نو کہنے لگا سونے میرے گھر اندر آؤ، اونٹ نو سمجھاؤ، اڑگے پہ گیا ہے، گل نہیں ماندا. آپ اس طرح کھڑے ہوئے، نال حضرت ابو بکر صدیق
رضی اللہ تعالیٰ عنہ نال غالباً حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی نے وان نبی دیو جان نثارو میں تو دی عظمت تو قربان جاواں دنیا تے میرے نبی نل چل دے پھر دے رہے میرے نبی دنیا تو گئے میرے نبی سبحان اللہ ماں بین بیتی و منباری روضۃ من ریاض الجنت اندر لیٹے نے ابو بکر تیری عظمت تو قربان جاواں نبی دا یار صدیقی بھی اتھے لیٹے ہے نبی دا یار عمر بھی نال لیٹے آئے دنیا تے بھی نال میرے نبی دنیا تو گئے جا کر کے نال لیٹ گئے کل قیامت دا دن ہوئے گا میرے نبی اپنے ہوستے ہونگے ابو بکر عمر نال ہونگے رب محمد دی قسم دے لوگو میرے نبی کل قیامت نو جنت اندر جانگے سجے ابو بکر ہوئے گا تے کھبے نبی دا یار عمر ہوئے گا وان نبی دیو جان نثارو میں تو دی عظمت تو قربا میں تا کہا کرنا وا ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا بولو بولو ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا ایک قسم تو علی ایک قسم تو عمر ایک قسم تو علی ایک قسم تو عمر ابو بکر ادھر عثمان ادھر تک تک میرے منے درا ایک قسم تو علی ایک قسم تو عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا خود کھائی قسم قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی خود کھائی قسم قرآن اصحاب کے دوڑتے گھوڑوں کی جب اصحاب کا یہ عالم ہے دیدار کا عالم کیا ہوگا اس طرح میرے نبی کھڑے ہوئے نال سے آبا نے میرے نبی چل دے گئے ان دے گھر اندر تشریف لے گئے جے ان دی حویلی اندر تشریف لے گئے جے ان دے ڈیرے تے تشریف لے گئے اس طرح نبی دا یار صدیق میرے نبی نو دیکھ رہے آئے اے صحابی بھی دیکھ رہے آئے میرے نبی چل دے جا رہے نے صحابی کہندے سونیا ان دے قریب نہ جایا جے توڑے تے حملہ کر دے گا سونیاں توڑیاں گستاخیاں کر دے گا نبی دا یار صدیق کہندے سونیاں ان دے قریب نہ جایا جے اے توڑے تے حملہ کر دے گا توڑیاں گستاخیاں کر دے گا توڑیاں بے ادبیاں کر دے گا آقا فرماندے نے صدیق مینوں دے قریب تا جا لین دے ادھر میرے منے تکنا ذرا جویں جویں میرے نبی دے قریب جا رہے نے گردن نیویں کردا جا رہے آئے میرے نبی دے قریب پہنچے نے اپنی گردن لے آ کر کے میرے نبی دے قدماں چ رکھ دیندا ہے اس طرح اپنی گردن میرے نبی دے قدماں چلے آ کر کے رکھ دیندا ہے تکنا میرے منے میرے نبی اس طرح دے تے رحمت والا ہاتھ پھیر دے نے نال فرماندے نے او کملے اپنے مالک نو پریشان نہیں کریدا او کملے اپنے مالک نو دکھ نہیں دیئی دے اپنے مالک نو تکلیف نہیں دیئی دیاں اپنے مالک دی گل سمجھی دیئے اے وی میرے نبی دا معجزہ ہے اللہ نے میرے نبی نو بڑے بڑے معجزے عطا فرمائے واہ سونیا کیڑے کیڑے توڑے معجزے بیان کرا تے کیڑے کیڑے نہ کرا اگر کڑی میرے ہاتھ اندر ہوندی تے کڑی نو روک دیندا تے میں توڑے سامنے معجزات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کردا پروانی ادھر میرے منے تکے آجے اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا قرآن نازل ہو رہے آئے جبریل چٹھی لے کر کے آئے اللہ فرماندے نے نون
والقلم وما یسطرون. قرآن کنا میٹھا قرآن ہے. اور کدے قرآن پڑھیا کر. جے دکھی ہیں تے قرآن پڑھیا کر, مجبور ہیں تے قرآن پڑھیا کر. جے لوگاں دیاں گلاں سن سن کے پریشان ہے, پھر سورہ یوسف کھولیا کر 12واں پارا, جن دے متعلق قرآن کہندا احسن القصصی. رشتہ داراں برادری والیاں دیاں گلاں سن کے تنگ آ گیا ہے. قرآن کہندا احسن القصصی. ساریاں قصیاں نالو جناب یوسف نبی دا قصہ آلہ ہے. پڑھیا کر, میرا رب تیرے دکھ دور فرما دے گا. قرآن بڑی مٹھی کتاب ہے. قرآن دکھاں دا علاج ہے. اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. قرآن نازل ہو رہی ہے. قرآن فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.